رکھے نیزہ کی کر دے ہو فرمایا میں چھپکلی نو مارن واسطے نیزہ رکھے آئے رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول ایک عورت گئی انہیں ویکھیا اماں جی عائشہ صدیقہ دے کول ایک نیزہ پہ ہے کی پہ ہے نیزہ سوٹے دے اگے چون جالا چاکو نہیں لگا ہوندا انہوں نیزہ کیا جاندہ زمین اچ گاڑے آیا بی بی آندی پیاری عائشہ جی تسا نیزہ کیوں رکھے نیزہ کی کر دے ہو فرمایا میں چھپکلی نو مارن واسطے نیزہ رکھے آئے کوٹ گرلی نو مارن واسطے میں نیزہ رکھے آئے پیاری اماں جی تسی نو کیوں مار دے ہو فرمایا امام الانبیاء دا فرمان جدو ابراہیم واسطے اگ بالی گئی ہر چیز اس اگ نو بجھاؤں دی پئی سی ہر چیز بجھاؤں دی پئی سی ہر چیز اے دعاواں منگیاں نے یا اللہ اگ نو بجھا دے اس اگ نو ختم کر دے اس اگ نو مٹا دے فرمایا جیڑی چھپکلی اے پھوکا مار دی سی اللہ اس اگ نو تیز کر دے فرمایا محمد کریم نے فرمایا اللہ کریم ایدے نال دشمنی رکھ لئی فرمایا پیاری عائشہ جیڑا بناؤ انہوں ایک سٹ وچ مارے اللہ انہوں 100 نیکیاں دے دو کنی کو دشمنی دشمنی کی تھی کوٹ کرلی نے ابراہیم علیہ السلام بخاری دی حدیث پڑھ کے سنائی تینوں کہ ایک چھپکلی پھوکا مار دی سی کہتے آستے بھی آگ تیز ہو جائے آگ تیز ہو جائے اللہ فرمایا پیارے جبریل جی رب جلیل فرمایا یار نو حکم دے دے جیڑا نو ایک ساٹے چ مارے انہوں 100 نیکیاں عطا کرنگا جیڑا کوٹ کرلی نو ایک ساٹے چ مارے 100 نیکیاں اماں جی فرمایا پیاری بی بی میں نیزہ رکھیا ہے جدو بھی جتھے بھی مینوں چھپکلی نظر آ جائے میں انہی دیر تک اور کوئی کام کر دی نہیں جنی دیر تک وہ دی جان نہ لے لواں دیکھو کیڈا پیارا مقصد ہے اماں جی عائشہ تو صدیقہ دا کتنا سونا مقصد ہے اور اللہ کریم دے محبوب نے کتنی بریک بینی بیانی فرمائی کہ چھپکلی دے پھوک نہ لاگت ایسے نہیں سی ہونی نہ ہی ہوئی ہے نہ ہونی سی نہ ہوئی ہے لیکن رب نو اتنی نفرت ہوئی کہ میرا حنیف ہے میرا ابراہیم اس آگے چاہنا ہے رب نو اتنی نفرت ہوئی کہ وہ دے ارادے نو سمجھ کے قیامت تک وہ دے نال دشمنی رکھی تے جنہوں نے محبت نال دعاواں منگیاں کہ یا اللہ انہوں بجھا دے ہزاراں جانوراں دا ذکر ہے لیکن بات نو سمجھ میں تینوں دسنا چاہنا جڑا دین دی خاطر دیندار دی ایک پھوک جنی بھی مدد کرے رب انہوں بخش چھڑ جائے جڑا ایک پھوک جنی بھی مخالفت کرے رب قیامت تک غرق کر چھڑ دا تینوں پتہ ابراہیم علیہ السلام مناستے جنہیں چکھا بنایا سی غلیل انہوں رب نے زمین غرق کر دیتا سی محمد کریم صلی اللہ علیہ وسلم فرمایا قیامت تک یہ بندہ زمین دیا تیمہ چھ دفن ہوئے گا یا اللہ وجہ فرمایا انہیں خلیل واسطے غلیل بنائیے یہ پہلے دن جڑی غلیل بنائی گئی سی نا ابراہیم خلیل اللہ واسطے بنائی گئی سی جے دے ویچو نہ رکھ کے ابراہیم علیہ السلام نو آگ وال بھیجنا سی